ہاں ابا۔ ہاں دس پتر۔ ابا، ساڈی اماں اج زندہ ہوندی، سانوں ماں دی کمی محسوس نہ ہوندی۔ پتر، تسی نکے نکے ہیگے آ، تہاڈی ماں فوت ہوئی ہے تے میں تہانوں ماں دی کمی نہیں آؤن دتی۔ بالکل ابا، انج ہی ہے۔ ماں والی میں تہاڈی پوری خدمت کیتی، ماں بن کے وکھایا ہے۔ انج ہی ہے بابا، سانوں کدی ماں دی کمی محسوس نہیں ہوئی۔ تے عارف، توں دفتر تے جانا ہے۔ جی ابا۔ تے تینوں لیٹ ہوندی پئی ہے۔ ابا، فیر ایتھے ٹھنڈ ہے، تہانوں باہر بٹھا دیواں؟ ہاں، باہر بٹھا دے۔ باہر بٹھا دیواں فیر۔ چلو، میں وڈے نوں کہنا کہ اوہ تہاڈے نال رہوے گا، ہیں؟ ہاں۔ تہاڈی سوٹی پھڑو اپنی تے ایندا آسرا لیا کرو، ہیں؟ دھیان نال، دھیان نال۔ چلو ابا، سدھا ہو کے بہو، میں ادھر آ جا پتر، ادھر آ جا۔ ہاں، ٹھیک ہے۔ بہہ جا۔ اے لو، ایندا آسرا لو تے او السلام علیکم۔ آ گیا جی۔ وعلیکم السلام۔ بیٹھے رہو، بیٹھے رہو۔ ابا جی، اپنے کمرے چوں باہر آ گئے ہو؟ ہاں، میں آکھیا دھپے آ جاواں۔ ہاں، ٹھیک ہے، شکر اللہ کا، دھوپ نکلی ہے۔ ہاں۔ عارف یار، توں اج گیا نہیں دفتر، پتر، لیٹ ہو رہیا توں۔ ابے دا دھیان رکھاں تے توں ہیگا سی نہیں۔ میں کہیا چلو میں کسے سرے تے چڑھاں نا، ابا پریشان ہوندے، کلا بیٹھے پانی منگدا ہے تے فیر۔ کوئی گل نہیں، میں اجے 10 منٹاں ناشتہ کرنا ہے۔ ہاں۔ ٹھیک ہے، ناشتہ کر کے فیر میں دفتر جانا۔ ٹھیک۔ تے توں جا یار، توں جانا ہی پے گا نا، تے اوندا اپنے کول کوئی گڈی ہی نہیں ہے، تے لیٹ ہو جائے گا۔ رکشے تے چلا جانا تے ابے دا بڑا دھیان رکھنا ای، ٹھیک ہے؟ ابا جی، ٹھیک ہے فیر۔ ٹھیک ہے، توں پتر جا مڑ۔ ہاں۔ چل لیٹ جا یار۔ ٹھیک ہے۔ لالا، اس کا بڑا اچھے طریقے نال کیئر کرنی، ٹھیک ہے؟ یار، تینوں پتہ ہے، تسی دوویں میری جند جان ہو، ٹھیک ہے نا؟ ابا وی تے توں وی۔ بڑا خیال کیتا۔ ہاں۔ توں جا، توں دوست ہے میرا، بھائی نہیں، توں دوست ہے۔ ٹھیک ہے۔ صحیح۔ اللہ حافظ۔ ہور سناؤ ابا جی، دوائیاں شوائیاں تاں نہیں ختم ہوئیاں تہاڈیاں؟ نہیں، نہیں، سارا کجھ ہے۔ اچھا۔ تے اللہ دا شکر ہے، ہن ٹھیک ہاں میں۔ اچھا، او راتی میں سیب سوب لیایا سی، کوئی ملے سن تہانوں؟ ہاں، ہاں، ملے سن، ملے سن۔ اچھا، اچھا، میں سیما نے پھاڑیاں کر تے میں دتے پلیٹ۔ آہو، میں کہیا سی سیما نوں کہ ابے نا نہیں، بڑی خدمت کردی پئی ہے۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے ابا جی۔ ہاں۔ میں فیر ناشتہ دفتروں کر لواں گا، ٹھیک ہے؟ کسے چیز دی ضرورت ہوئے، کوئی فروٹ دی، کوئی گوشت دی، تے سیما نوں کہہ دینا، مینوں فون کر دیوے۔ چلو، فریج بھری پئی ہے۔ اچھا۔ ہاں۔ تسی کھاندے ہو نا فروٹ؟ ہور؟ ہاں، ہر چیز رج کے کھادی کرو۔ ہر شے رج تے کھاوی دی ہے۔ اچھا، ہور ابا جی، تسی خوش ہو نا؟ میں بڑا خوش ہونا تہانوں ویکھ کے، جدوں تسی میرے نال ہسدے کھیڈدے ہو، گلاں کردے ہو۔ شکر ہے اللہ دا پتر، میں تہانوں ویکھ تے راضی ہوناں۔ جی، جی، شکر ہے ابا جی، تسی ٹھیک ٹھاک ہو؟ کاروبار کردے نیں چنگا۔ ہالے تک تے شبو کم تے نہیں گیا؟ او یار، ابا نال بہہ گئے سی گل بات کرن، انہاں دی طبیعت دا پچھ رہیا سی، دوائیاں دے بارے۔ میں آکھیا کوئی چیز دی ضرورت تاں نہیں ہے۔ ٹائم بڑا ہو گیا، ٹائم نال دفتر جا، کم تے جا توں۔ ابا دا میں خیال کرن واسطے ہے نا۔ تے تساں ناشتہ نہیں بنایا؟ میری تھوڑی طبیعت خراب، میرے سر پیڑ ہو رہیا، ناشتہ اس لئی نہیں بنایا، ناشتہ اوتھے کر لینا جا کے۔ اچھا چلو کوئی گل نہیں، میں ناشتہ بازاروں کر لواں گا تے ابا جی دا خیال کرنا، ٹھیک ہے نا؟ ابا جی دا میں ہی خیال کرنی آ، ابے نوں صاف ستھرا میں ہی رکھنی، تسی تھوڑی خیال کردے، میں ہی کرنی، تسی چلے جاندے تاں۔ چلو ابا جی، فیر میں چلنا، دفتر لیٹ ہو رہیا۔ ہاں جی، ہاں۔ اچھا جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔ او بابا، کی پتراں دے کن بھردا رہنا، میرے خلاف کی گلاں کردا رہنا، کی انہاں نوں بھڑکاندا رہنا ہے؟ میں پتر کوئی گل وی نہیں کیتی۔ میں اپنے کناں نال سنیا ہے۔ میں تاں ایہہ گل آکھی، پتر، آپاں تے نوکری تے جاؤ، دفتر وچ کم جا کرو۔ اچھا۔ روٹی ہوٹل توں کھا لوے جے۔ پتراں دے سامنے توں بڑا شریف بننا، بڑا چنگا بننا، توں بڑا چنگا بننا، ٹھیک ہے نا؟ میں تاں انہاں دے اگے صلاح نہ، میری نونہہ جیہڑا نا بڑا میرا۔ اچھا، اچھا، کر لینی میں تیرا علاج، ٹھیک ہے نا؟ صبر کر ذرا۔ آرام نال بڑا سنبھل ستھر کے بیٹھا ہے، تے کم کنے کرنے نیں گھر دے، ہیں؟ تے کئی شے مینوں وی کھوا جا۔ کی تینوں میں کھوانی؟ ٹھہر جا۔ ہیں، کی تینوں میں کھواواں؟ دس۔ کمال ہو گئی ہے بھائی، مینوں ماردی پئی۔ چنگی طرح۔ ہن کی کھانا ہے توں، ہیں؟ تینوں میں کھواواں چنگی طرح، اچھا وا۔ او میرے کول پچھدا رہیا، میں پتر مینوں ہر شے پھل فروٹ لبھدا ہے، روٹی لبھدی ہے، بڑی خدمت ہوندی ہے۔ اچھا، تینوں سب کچھ میں کھوانی تے کم کنے کرنے نیں، ہیں؟ دس مینوں، کم کنے کرنے نیں؟ ایہہ میں کرنے نیں؟ تے ہور کیا کرنے نا؟ توں کرنے نیں۔ اٹھ، اٹھ۔ کی کراں میں؟ اٹھ کے بھانڈے دھو، جھاڑو مار۔ بھانڈے دھوواں، جھاڑو لاواں؟ ہور؟ اٹھ جا، اٹھ جا، شاباش، اٹھ، جلدی اٹھ۔ ہائے، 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 بڑی کردا توں۔ لگا ٹر، ٹر۔ بڑی تیری ہائے ہائے ہوندی اے۔ ایہہ جھاڑو پیا، چک جھاڑو۔ ہائے۔ بیمار توں چنگا بھلا اے، ٹھیک اے نا؟ ایہہ جھاڑو مار، جلدی کر۔ انج جھاڑو مار۔ جلدی جلدی ہتھ چلا، بڈھیا۔ جھاڑو ماردا؟ ہیں، ایہہ جھاڑو وجدا پیا؟ جلدی کر۔ پتراں دے سامنے توں بڑا چنگا بننا اے۔ معاف کر دے۔ میں تیری صفت کرنا بئی میرا بڑا قدر کردی اے، بڑا کھواندی پیواندی میری نونہہ۔ تے آہ توں چالاں کرنی اے، میں تے پتراں نوں کدی ناں ای نہیں لیا۔ کھواندی پیاندی اے، کھواندی پیاندی، ہور تیرا کون کھواندا پیاندا اے؟ کھواندی پیاندی میں ای آں۔ آہ کپڑا ٹاکی کون دھوندا؟ میں ای دھو کے دینی آں نا۔ پتراں دے سامنے توں کرنا اے۔ جھاڑو نوں ایتھے سٹ ہن، چھڈ دے تے جان۔ ایہہ پیا جھاڑو۔ تے چل، اوہ بسترے کنے کرنے نیں؟ ایہناں نوں کنے تہہ کرنا؟ راتیں جدوں وڑ وڑ کے سونا تے بندہ، بڑی تینوں سردی لگدی اے، ایہناں نوں تہہ وی کریا کر۔ جدوں اٹھنا نا، اوہ تیرا کم اے، اودوں ٹھپ کے نا رکھ دینا۔ رب توں ڈر۔ چل اگاں کم کر، کم کر۔ رب توں ڈر۔ رب توں ڈر، ڈری آں میں رب توں، ڈری آں۔ آہ بسترے تہہ لا، جلدی کر۔ تماشا بنایا۔ پکی نوکری آ۔ جان کوئی نہیں ہتھاں وچ، جان کوئی نہیں ہتھاں چ، ہیں؟ معاف کر دے۔ معاف کر دے۔ ہن کی کم کرنا ہن باقی؟ ہو گئے کم، ہو گئے، ہیں؟ ہائے حال، مینوں معاف کر دے۔ ہول ہول کرنا اے۔ او کوئی بندہ کوئی نہیں مینوں چھڈاون والا؟ بندہ تینوں کون چھڈائے گا؟ تینوں میرے کول کون بچائے گا؟ دس مینوں، ہیں؟ توں عذاب بنیا میرے واسطے، میری زندگی دا عذاب بنیا۔ معاف کر۔ ہائے۔ او کی ہو گیا ابا؟ اے گولڑا جتھے وجیا۔ السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام پتر، کی حال ہے؟ ہاں جی، اور شمع، کیا حال ہے؟ ٹھیک ہیں آپ؟ ہاں، ٹھیک ٹھاک۔ ابا جی دی خدمت کر رہے ہو؟ ہاں، ہاں، بالکل۔ جی، جی، مینوں بڑی خوشی ہوندی جدوں میں ویکھنا اپنی بیوی نوں اس طرح اپنے ابے دی خدمت کردیاں۔ اور ابا جی، تسی خوش ہو نا؟ بڑے خوش ہاں۔ چلو ٹھیک ہے ابا جی، میں کپڑے چینج کر لواں۔ کر لو۔ تے تسی فیر ابے نوں دباؤ ذرا۔ دفع ہو پراں بڈھیا، جے توں اپنے پتر نوں دسیا تے تیرا میں اس توں برا حال کراں گی، میں تینوں دس دواں۔ میں نہیں دسدا، میں تاں آکھنا میری بڑی خدمت ہوندی ہے۔ توں پتر نہیں کرے انہاں دے، تیرے توں پچھے بڑی خدمت ہوندی۔ میں تیری ایتھوں نا گچی گھٹ کے جان کڈھ دینی او۔ میں آکھی جانا بڑی خدمت ہوندی ہے۔ ہاں، ویکھ لویں، جے توں زبان کھولی نا، تیرا برا حال کراں گی میں۔ زبان میں کھول نہیں سکدا۔ یار، یہ آوازیں آ رہی ہیں ان کے گھر سے، دیکھ لیتے ہیں کہ کون ہے، سمجھ آئے ہو، کیا کر رہے ہیں؟ چل دیکھیں۔ شبو کے گھر سے آوازیں آ رہی ہیں، دیکھ لیں کہ کون ہے۔ او، یہ تو بہت زیادہ کر رہی ہے، بہت زیادتی کر رہی ہے یار۔ یہ تو شبو کے یہ بیوی جو ہے تو اپنی اس کے باپ پہ بہت زیادتی کر رہی ہے یار۔ توبہ، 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 یہ اپنے سسر پہ کتنا ظلم کر رہی ہے چھوٹا خان۔ دیکھو، اللہ معاف کرے یا اللہ۔ بس دیکھتے ہیں نا، اس کو دیکھتے ہیں، سمجھ آئے؟ وہ اس کو جو ہے نا، وہ اس کو بتاتے ہیں۔ یا الله، زما دې توبه، خدای پاک دې داسې نور چاله هم ورنه کړي. دا خو زیاتې کوي ظالم لور، پته نه لګي چې دا ولې، یہ کیوں اتنی زیادتیاں کر رہی ہیں یار؟ توبہ، توبہ۔ یا اللہ، میری توبہ۔ یہ تو بہت زیادتی ہے یار۔ ہمارے گھر میں کون دیکھ رہا ہے؟ دیکھتا ہوں ان کو میں نا۔ اے، کون ہو؟ ہیں؟ کون ہو تم؟ ادھر بچھو تھا، بچھو کو مار رہے تھے۔ کون بچھو تھا ادھر؟ بھائی، ہم بتاتے ہیں۔ ہمارے گھر میں دیکھ رہے ہو آپ؟ بھائی، بتاتے ہیں۔ ہم عزت دار لوگ ہیں۔ بھائی، ہم بتاتے ہیں، میری بات سنو، بتاتے ہیں ہم۔ کیا بتاتے ہو؟ بتاؤ۔ بھائی، آپ کی جو سی بھابھی ہے نا۔ جرأت کس طرح ہوئی ہے میرے گھر میں جھانک؟ بھائی، ہم بتاتے ہیں، بتاتے ہیں آپ کو۔ کیا بتاتے ہو؟ بتاؤ مجھے جو بتاتے ہیں۔ آپ کی جو سی بھابھی ہے نا، آپ کے باپ پہ بہت ظلم کرتی ہے۔ وہ تو بڑی اچھی ہے، ہماری خدمت کرتی ہے، میرے ابے کی خدمت کرتی ہے۔ آپ کیسے جھوٹ بولتے ہو آپ؟ چلو، مجھے دکھاؤ، مجھے پتہ چلے۔ مجھے چھوٹا خان بولتے ہیں، میں بندے کو سامنے کر دیتا ہوں۔ چلو، سامنے کرو نا، مجھے پتہ چلے۔ ہاں۔ چلو، چلو۔ چلو، چلو، چلو۔ میں دفتر جا رہیا۔ اچھا۔ تے کسے چیز دی ضرورت تاں نہیں تہانوں؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے پھر، اللہ حافظ، میں جانا۔ اوکے۔ ٹائم نال پہنچ جا۔ اچھا، اللہ حافظ۔ ایتھے ہن کی کردا پیا ایں؟ آہ لیلیاں نے پٹھے پائے نا۔ لیلیاں نے پٹھے پائے؟ اگاں ادھر، ادھر چل، ادھر، ادھر چل۔ توں چنگا تماشا بنایا ہویا ایں۔ آہ کیوں ماری جانی مینوں؟ کیوں مر جان، تینوں دس میں کیوں مار؟ چل ہاں۔ مار مار تے مینوں ختم کروں ایں۔ ختم کروں۔ ایتھے ڈگ کے مر۔ تماشا بنایا ہویا جیہڑا توں۔ نہ مار۔ او، میں اپنا موبائل ہی بھل آیا سی۔ ہاں، ماری جا۔ ماراں نا تے ہور کی کراں؟ دس۔ ہاں، ماری جا۔ تسی کدھر آ گئے ہو؟ میں کدھر آ گیا؟ ہاں۔ ایہہ کی کر رہی میرے پیو تے ظلم ستم؟ میں کیہڑے ظلم؟ تسی تے کم تے گئے، تسی واپس کیویں آ گئے ہو؟ اک کم تے میں گیا سی، بالکل گیا سی، میرا تاں موبائل رہ گیا سی، او میں تاں او واپس چکن آیا، تے تسی میرے ابا تے ظلم کیوں کر رہے ہو؟ میں تے نہیں ماریا، نہ میں ماریا، نہ مینوں پتہ۔ ایویں کہہ رہے ماریا، ماریا، کتھے میں ماریا؟ ابا جی۔ ہاں جی۔ ایہہ کیوں تہاڈے تے ظلم کر رہی سی؟ میرا ابا معذور ہے، بیمار آدمی ہے، توں اوہنوں صلہ دے رہی، چنگی توں خدمت کرنی اوہدی۔ میں تیرے ابے نوں نہیں ماریا، ٹھیک ہے نا؟ توں نہیں ماریا؟ میں اپنی اکھاں نال ویکھیا۔ ایہہ ہنٹر نال توں مار رہی ہے نا، ہیں؟ اس ہنٹر نال میرے ابے نوں مار رہی نا، اس ہنٹر نال میں تینوں ماراں گا۔ تینوں ماراں گا اس ہنٹر نال، تینوں ماراں گا۔ نہ مار، نہ مار، نہ مار۔ نہیں ابا جی، اینوں میں نہیں چھڈنا۔ ایہہ تہاڈے تے ہتھ اٹھایا ہے، ایہدی جرأت کیویں ہوئی ہے؟ نہ مار قمر۔ کیوں نہ ماراں اس نوں؟ ہاں بھائی جان، کیوں مار رہے ہو بھابھی ساڈی نوں؟ میں اس وجہ توں مار رہیا، ایہہ تینوں نہیں پتا، ایہہ بھابھی تیری انسان دے روپ وچ اک شیطان ہے، شیطان۔ وجہ کی ہے؟ مینوں دسو نا، مینوں پتہ لگے۔ جدوں توں وی کم تے ٹر جانا ہے، ہاں جی۔ میں وی دفتر چلے جانا تے پچھے ابے تے ظلم ستم کردی، گھر دے کم کراندی، اس ہنٹر نال اینوں ماردی ہے۔ خان نے وی دسیا سی، خان نے مینوں دسیا، میں نہیں من رہیا سی۔ ایہنے کہیا میں تینوں جا کے وکھانا اوتھے کنے، تے میں ایہدی گل من کے آیا سی۔ دیکھ رہے۔ چھڈ دے میرا بھائی۔ بھائی، ہٹ جا، چھڈ دے۔ ہٹ جا۔ چھڈ دے۔ گل تاں سن میری۔ چھڈ، اک منٹ، گل تاں سن میری۔ ہن ایہدے نال اینا بڑا ہے، تسی انصاف لے لیا ہے ابے جان دا۔ اگر ابا معاف کردا ہے، ابے نوں معاف کردا ہے، بس چھڈ دیو۔ بھابھی ساڈی نوں چھڈ دیو جی۔ معاف کر دے پتر۔ ہاں، چھڈ دیو۔ معاف کر دے۔ کی معاف کر دیواں ابا جی؟ ایہہ دن ویکھن توں پہلے میں مر کیوں نہیں گیا؟ اتنا ظلم ستم ہوندا ہے تہاڈے توں، میں نہیں ویکھ کے برداشت کر سکدا۔ بس ٹھیک، انہاں نے معافی منگ لئی ہے تے چھڈ دیو، اگوں تے نہیں کرن گے۔ انہاں نوں پتہ نہیں، پہلے تے چنگی سی تے ہن پتہ نہیں کی ہو گیا ساڈی بھابھی نوں۔ ابا، مینوں معاف کر دے۔ معاف کیتا بس میاں، ہن نہ ماریں۔ بس اللہ بھی معاف، وہ کر دو، معافی مانگ لو، اللہ معاف کر دے۔ اللہ معاف کر دے۔ اللہ سوہنے، مجھے معاف کر دینا۔ بھائی نے پہلے انصاف لے لیا ہے۔ مجھے چھوٹا خان بولتے ہیں، میں نے آپ کو بتایا میں جھوٹ نہیں بولتا، سیدھا لے آیا اور سیدھا آپ کو۔ ہاں، آپ کی بات بالکل پرفیکٹ اور سمجھداری والی تھی۔ میں جھوٹ سمجھ رہا تھا، میں نے کہا ہمارے گھر کو جھاتے مار رہا ہے، دیکھ رہا ہے ایسے ہی۔ ہم جھوٹ نہیں بولتے، ہم پٹھان ہیں۔ بھائی بہت سمجھدار ہے، بڑا اچھا ہے، سمجھداری والا کام دکھایا ہے۔ تو اب معاف کر دو ایک دوسرے کو۔ میں معاف کیتا پتر۔ تسی مینوں معاف کر دو۔ معاف کر دے صبر۔ معاف ابا جی میں کر رہیا اینوں، اگوں سمجھا دیو، نیکسٹ کوئی ایہو جہی ایہہ حرکت نہ کرے۔ نہیں کردی۔ ٹھیک ہے نا؟ تہانوں والد سمجھدی ہے، ساڈا والد سمجھدی، اپنا ہی والد سمجھے۔ ایہہ فرق، ایہہ نفرت، ایہہ دل وچ بغض نہیں رکھنا چاہیدا۔ میں تاں معاف کیتا ہے، تے توں وی اگاں واسطے نہ کریں۔ چھوڑ دیو، او معاف کر دتے نے ابے جان۔ ابا جی، تسی میرے سوہرا نہیں، تسی میرے ابا جی ہو، تسی۔ میں تینوں دھی سمجھیا، دھی، نونہہ نہیں سمجھیا۔ تے معاف تینوں کر دتا ہے تے بس۔ Thanks for watching, my YouTube family.